بڑھاپے دا سب تو بڑا وظیفہ جے لا چھلاتا ولا کڑاتا ولا تاگاتا وقت برباد نہ کرو. اچھا کی خیال ہے میرے شیخ محترم استاد الخطابہ اور بامر شخصیت حضرت مجاہد صاحب کی گل انہوں نے پھوک نہیں مارنی ہوندی؟ چلو میں اپنی گل کرنا, میں جو 100 دھاگے رکھاں 50 دھاگے لال نابی تے 50 کالے تے پھوک مار مار کے دئی جاواں تے ایک دھاگے دا میں 50 روپے بھی رکھاں ریٹ تے 100 دھاگا روز دا نکل جائے, دیہڑی لگ دی ہے کہ نہیں؟ ریٹ بدادا نہیں لگ دی. اے اسی دین دے نا تے دکانداری کر دے, اے ایسیاں فیساں خدا دی قسمیں جتی دی نوک تے اسی تے اس دن دا انتظار کر رہے ہیں کہ دن پیغمبر دے کول حوض کوثر تے جاواں گے, ساڈا پیغمبر سانو حوض پلائے گا. اچھی بولو, اسی تو ہی چ خرابی کیتی ٹلے پہ گئے ہو, تو ہی چ خرابی کیتی, حدیث چ خرابی کیتی, ذکر چ خرابی کیتی, ذکر دے الفاظ بدلے, ذکر دا انداز بدلیا, ذکر دی جگہ بدلی. تے جیڑا میرا بھائی آندا نا میں رزق لوں پریشان ہاں, مالی معاملات چوں پریشان ہاں, چھوٹا جا جملہ سبحان اللہ و بحمدہ, کی کیا میں یار تسی مینوں بہتے لگ دیو کہ ہے ہی بہتے بیٹھے جے, آواز تہاڈی بڑی ہلکی ہے. سبحان اللہ و بحمدہ کی پڑھنا ہے؟ اماندار نے جڑا گونگا نہیں نا وہ دی آواز اتنے آنی چاہیے, کی پڑھنا ہے؟ سائیکل چلاندے موٹر سائیکل چلاندے دکان تے بیٹھے رات نو جنی دیر تک نیند نہ آوے سبحان اللہ و بحمدہ میرے اللہ تاڑی ذات بھی پاک ہے, تاڑی بات بھی پاک ہے, تاڑا فیصلہ بھی پاک ہے. بھاویں میں بیمار ہاں, بھاویں میں کمزور ہاں, بھاویں میں بے اولاد ہاں, بھاویں میری حالت بڑی ماڑی ہے, و بحمدہ اللہ میں تیریاں تعریفاں بھی کرنا, اللہ میں تیرے گلے شکوے نہیں کردا. اوے سرکاری خورد دے باسیو پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے, اللہ دی قسم سبحان اللہ و بحمدہ نال پیار پا لو. جڑا بندہ ایک کسرت نہ پڑھدا جے رب دی کنڈ نہیں جے لکن دیندا, رب نو مالی طور تے کمزوری نہیں جے ہون دیندا. جے 7ویں زمین دے تہ تے بھی تیرا رزق پیا ہے, رج رج کے سبحان اللہ و بحمدہ پڑھنا تیرا کام ہے, اتھوں بھی چوک کے رزق دے دینا رب العالمین دا کام ہے. الحمدللہ لو گل میری ختم ہو گئی جے. میں حدیث سنا رہا سا, بندے نو تسی کفن پا دیندے ہو پر جیڑی حالت مرے گا اس حالت اٹھایا جائے گا. صحابہ سفید کپڑے پہن دے, صحابہ عطر لاندے, صحابہ اسے وجہ تو غسل کر دے. ایک دفعہ حضرت ابو سعید خدری دی طبیعت بڑی خراب ہو گئی, چٹے کپڑے پائے تے پوچھیا حضرت جی کد لئی پائے جے؟ اندنے مینوں لگدا ہے آخری پیغام آن والا ہے. نبی پاک نے فرمایا سی بندہ جیڑی حالت مرے گا اسی حالت اٹھے گا. اور مبارک ہوئے تانوں الحمدللہ, کوئی قیامت نو اٹھے گا انہیں چھلا پایا ہوئے گا, کوئی قیامت نو اٹھے گا انہیں تویز پایا ہوئے گا, انہیں کڑا پایا ہوئے گا. اسی بھی قیامت نو اٹھاں گے انشاءاللہ ایت الکرسی پڑھ دے اٹھاں گے, سبحان اللہ و بحمدہ ہی پڑھ دے اٹھاں گے. الحمدللہ تو ہی چ خرابی کیتی, حدیث چ خرابی کیتی, ذکر چ خرابی کیتی, غفلت کیتی. ذکر کرن چ غفلت. صبح دے اذکار کون کون پڑھدا ہے؟ ہاتھ چکن دی لوڑ نہیں, اوے پڑھیا کرو. اور شام دے اذکار اج کنے پڑھے نے؟ اوے پڑھیا کرو. اور رات نو سون لگے اذکار کون پڑھ کے سوندا ہے؟ اور جوانوں پڑھیا کرو. ایک جن کولو انٹرویو ہویا, اور جن نے آکھیا اتنی طاقت ہے آیت الکرسی اندر, حافظ ابن تیمیہ ساری زندگی روحانی جسمانی بیماریاں دا علاج آیت الکرسی نہ کردے رہے نے. اور جن آندا جدو مولوی صاحب تسی آیت الکرسی پڑھ دیو اللہ دی قسم میرے جسم تے چھالے پہ جاندے نے. جتھے آئے